سبحان اللہ۔ ایہہ تے ساڈے لئی جی خاص اک انعام اے۔ ایہہ تہاڈے خاندان وچ خصوصی شفقت اے۔ حاجی فقیر حسن انصاری فیض پوری ہوری اپنی لکھت، اچیچی لکھت تفسیر القرآن فی اثر البیان پیش کر رہے نیں۔ تے پنجابی سوشل موومنٹ دے موڈھی محمد ظاہر بھٹی ہوراں نوں پیش کر رہے نیں۔ تے حاجی صاحب، اللہ پاک تہانوں ہور ترقیاں دیوے۔ انشاءاللہ تے چھپے گی تے فیر پیش کراں گے۔ زورِ قلم ہور زیادہ ہو جائے۔ تے ظاہر اے اگوں احادیث مبارکہ دے مجموعے وی چھپنے نیں۔ ہاں، اوہ سارا کجھ ہوندا رہے گا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ تے اللہ دا نبی آپ کراندا اے کم۔ بے شک، بے شک۔ بہت جی۔ لو جی، میں ہن دسنا تہانوں۔ اوتھے کرسی تے بہو، جھولی وچ۔ ایہہ بہت وڈا جی۔ ہاں، ایہہ 27۔ ایہہ بڑی وڈی اک ساڈے لئی تحفہ اے۔ ایہہ ہیگا جی 11واں، 12واں۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ ہیگا جی 10واں۔ ٹھیک اے۔ ایہہ ہیگا جی نواں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایہہ ہیگا جی اٹھائیاں نٹیاں۔ آہ نٹی توں اگے اوتھے ہی آ جائے گا نا۔ ہاں، ایہہ آ گیا۔ ہاں، ٹھیک۔ اگے جناب اے 20، 21۔ سبحان اللہ۔ ایہدے وچوں کجھ ہی کٹن گے۔ ایہہ 13واں اے۔ سبحان اللہ، سبحان۔ ایہہ ہیگا ستواں، اٹھواں۔ ایہدے وچ چند سپارے کٹدے نیں تے اوہ چھپ جان گے۔ اونی دیر چ پڑھ پڑھ۔ ہاں، ایہہ دیکھو۔ ایہہ پا کے ادب نال رکھو تے ہور وی دیاں۔ اوہ فیر جیہڑی سی نا جی میری کتاب عالمی زبان، اوہ ہیگی اے 20 کہانیاں دا مجموعہ۔ اچھا جی۔ تے اوہ وی آہ چھپوا لئی بالاں نے اوکھے سوکھے ہو کے۔ اچھا۔ 1000 چھپوائی۔ اچھا۔ ونڈ ونڈ چھڈی۔ جی۔ اوہ جیہڑے مک گئی تے فیر بندے آہندے ہن کہ دیو سانوں۔ اوہ فیر میں کہیا یار چھپواواں گے تے دیاں گے۔ اوہ ہن مجبوری دے تحت اسیں اوہنوں کلا کلا کر کے نا کہانی نوں چھاپ رہے ہاں۔ اینے پیسے نہیں نا جمع ہوندے۔ سبحان اللہ جی، ایہہ وی حاجی صاحب دی جوانی دی تصویر جی، یادِ ماضی۔ ہاں، ہاں جی۔ اوہ بڑے روپ بدلے نیں جی۔ میں نا جی، ایہہ تسیں یقین کرو، اک پنجاب دے تسیں اک بڑے مہان بھائی جو وی آ نا۔ ایہہ رانجھا لگ رہیا، رانجھا۔ مرزا صاحب لگدے نیں، رانجھا کہہ لو۔ ایہہ بڑا وڈا اک عاشق لگدے نیں۔ ہاں جی۔ ایہہ ویکھو ساڈے محمد عبداللہ بھٹی صاحب، عبداللہ بھٹی صاحب۔ پگ دا شملہ ویکھو اور چہرہ مبارک ویکھو تے ایہہ نال نوراں اے۔ ہے جی، جیہڑی اوہدے نال پیار کردے سی۔ جی، جی۔ پیار بھیڑا نہیں ہوندا، نیک پیار وی ہوندا۔ نیک پیار۔ اوہدے لئی دعائیں کردی سی کہ شالا جیوندا رہوے۔ ہے جی، تے ویکھو جی، ہاں۔ عزتاں دا راکھا۔ ہاں جی، ایہہ پاک رب راکھا ہوندا اے۔ ہاں جی۔ لیکن دنیاوی لحاظ نال اس زمانے چ نا بڑا، مطلب ویکھو جی، بڑا ہاں، لو جی، ایہہ وی میں میرے وچ رکھ دینا کتاباں۔ اچھا جی، ایہہ ہیر رانجھا اے؟ ہاں، ایہہ تہانوں پیش کر ایہہ تہاڈی شعری لکھت اے؟ نہیں جی، ایہہ نثری، اوہ کہانیاں میں اک اک کر کے چھاپ رہیا۔ ایہہ تہانوں پیش کر رہے نیں تسیں فیر۔ ہاں، ایہہ تہانوں دینیاں نیں جی دوواں بھراواں نوں، ایہہ دوواں دی، اک تہاڈی، اک اوہناں دی، دوویں ہی کرو۔ ہاں۔ سبحان اللہ جی۔ ایہہ شعری مجموعہ جی؟ نہیں جی، ایہہ نثری اے جی۔ نثری۔ ایہہ نثر وچ ہیگیاں نیں 20 کہانیاں۔ اچھا، اچھا۔ تے ایہہ آ جی انارکلی اے، انارکلی دی وی فوٹو اے نال۔ اچھا۔ ایہہ پنجابی نثر اے؟ ہاں، پنجابی نثر جی، اردو تے ساڈے لاگے ہی نہیں آئی وچاری۔ ہیں جی۔ چلو جی۔ ایہہ راوی لہر دسمبر دے دو شمارے نیں، اک اک ایہہ قبول کرو۔ چلو جی۔ ہاں، ایہہ جیہڑے۔ بہت شکریہ جی۔ ہاں، ایہہ ہن ہار آ جیہڑا سیٹ اے، اوہ اے۔ آؤ جی، تسیں وی ایدھر پیش ہو۔ اوہ چلو نہیں، اکو گھر ہی اے، کوئی گل نہیں۔ اور سرکار، ایہہ سارا کجھ مان اے میرے لئی۔ ایہدے وچ ایہہ راوی لہر اے، ایہہ بھا دا راوی لہر، ایہہ انارکلی اوہناں دی۔ بہت خوب جی، ماشاءاللہ۔ حاجی صاحب بڑے نورانی لگ رہے نیں اور جیہڑی چیز پیش کر رہے نیں، واہ۔ اوہناں دی مطلب کہ ادبی ایہہ جیہڑا مجموعہ ہیر رانجھا تے ایہناں جیہڑا کم کیتا اے، انارکلی وی۔ انارکلی اور مختلف دیگر تصانیف جیہڑیاں نیں، اور پیش کیتیاں نیں حسنین بھٹی صاحب نوں۔ ایہہ راوی لہر۔ ایہہ راوی لہر جی، ایہناں دا جیہڑا رسالہ اے۔ ہاں۔ تے بڑے ہی اضافی دتا جی۔ ایہہ اضافی وی اک دتا جی ہیر رانجھا۔ چلو جی بابا۔ تے ایہہ ایہناں دی بڑی مہربانی، شفقت، تے ایہہ یادگار نیں اور ایہہ ہمیشہ پیار کردے نیں اور ایہناں اس پنڈ دی شان نیں۔ ایہہ پنجاب دے، میں سمجھنا کہ ایہہ پورے پنجاب تے ایہناں دے اثرات نیں، ایہناں دے تصانیف دے۔ علی یار، اور بابا اینا ہی بڑا ہے۔ رب ایہناں نوں توفیق دے کہ ایسے طرح صحت والی زندگی دے اور ادب دی خدمت کردے رہن، پنجابی ادب دی، پنجاب دی۔ ایہہ ساڈا مان، تران اور سب کچھ نیں ساڈا۔ ایہہ پنجاب دی عزت نیں۔ تے بہت شکریہ جی۔ بیٹھو، تشریف رکھو۔ ہن ایہہ کہ